ٹیسٹ میں کوئی اوکھا نہیں رہنا، تسی پریشان نہ ہو۔ ہاں میں کی کیتا ہے جنہوں اللہ نے اکھ دی نعمت دیتی ہو فرما لوے کی کیتا ہے۔ میں نے پورے پنجاب چ ایک مولوی وکھا جڑا ہاتھ بن کے تقریر کرے اج دے دور وچ چھوٹا بھرا وڈے دی گل نہیں مندا، بیوی خامد دی گل نہیں مندی، شاگرد استاد دی گل نہیں مندا، کھوتی ریڑھی والا گڈی والے نوں راہ نہیں دیندا، تے میں ہاتھ بندا پیا منتا کر کے تینوں گل سمجھانا، میں میری گل ضائع نہ کر، منت پیا کرنا، میری گل تے غور کری۔ ڈاکٹر اگر کہے تو میٹھا نہیں کھانا، بندے مردے مر جاندے چینی نہیں کھاندے، بولو ٹھیک ہے۔ ڈاکٹر آکھے تو کی نہیں کھانا، بندے مردے مر جاندے کی نہیں کھاندے۔ ڈاکٹر آکھے تو دودھ نہیں پینا، بندے مردے مر جاندے دودھ نہیں پیندے۔ ذرا جلدی جواب دیو، ڈاکٹر خدا ہے، نبی ہے، رسول ہے، ولی ہے؟ ڈاکٹر تے ڈاکو وچ فرق ہی کوئی نہیں۔ سارے دی گل نہیں کردا، 100 چوں 98 ڈاکو نے، 2 بندے دے پتر نے۔ جے سارے ایکو جہا ہو گیا تو قیامت آ جائے گی۔ بولو ڈاکو بازار وچ لٹدا ہے، اے کمینہ گھر جانے ہے تے پھر لٹدا ہے۔ میں ہاتھ بن کے آنا جی اللہ تینوں ڈاکٹر بنایا ہے، تیرے دروازے تے مریض آ گیا ہے، عرش والے رب تو ڈر کے اے دی اتے مہربانی کر، عرش والا تیری حال اتے مہربانیاں کرے گا۔ غریب دی غربت نال نہ کھیلو، خدا دا واسطہ ہی غریب دی غربت نال نہ کھیل۔ اللہ دے ولی بھی ہیں، چنگے بندے بھی ہیں، ڈاکٹر ایسے نہیں جڑے ولی نے جنہاں دی تہجد گزار نہیں، جڑے ایسے نیک نے، کیا بات نے۔ ڈاکٹر دے کہن تے تو بھی حلال چیزاں بولو جلدی بولو، تے میں بھی خدا دی قسم مینوں ڈاکٹر آکھے دودھ نہیں پینا، حالانکہ دودھ اللہ دا نور ہے میں نہیں پیواں گا، مینوں ڈاکٹر روکیا ہے۔ ڈاکٹر آکھے تو چینی نہیں کھانی، میں حالانکہ مولوی بندہ مینوں اللہ سمجھ دیتی ہے، مسئلے دا میں واقف ہاں، میں نہیں کھاواں گا، مینوں ڈاکٹر آکھیا ہے۔ منت کر کے آخری جملہ کہنا چاہنا تے تینوں سلام کرنا چاہنا تے راضی ہو کے تیرے کولوں جا رہے ہاں، مینوں ایک گل دا جواب دے دے، تو اپنی عدالت دا فیصلہ جڑا مینوں دیں گا مینوں قبول ہے۔ ڈاکٹر دے کہن تے تو بھی حلال چیزاں چھڈے تے میں بھی چھڈاں، جے قیامت والے دن نبی نے پوچھ لیا کہ ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڈدا رہے ہیں، میرے کہن تے شراب کیوں نہیں چھڈی؟ ایڈے مجمع چاہے کوئی بندہ میری گل دا مول پان والا؟ بھئی قیامت والے دن اگر رسول پوچھ لیا اوے ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڈے، میرے کہن تے شراب نہ چھڈے، دس کی جواب ہے نبی دی بارگاہ چ؟ تو آکھے نبی رحمت للعالمین تے چھڑائے گا، وہ تے واقعی رحمت للعالمین، وہ چاہے میرے جیسے کتےاں نو جنت وچ لے جائے، وہ تو پوچھن والا کوئی نہیں، لیکن اساں تے نبی نو ڈاکٹر جنی اہمیت نہ دتی۔ ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڈے، نبی دے کہن تے زنا کیوں نہ چھڈے؟ ساڈے علاقے وچ ایک بندے نے شراب پی لئی، اینی پیتی بے ہوش ہو گیا تے کتے نے موترنا شروع کی، تاک کھل گئی، آندا ساکیا اور پلا۔ میں کہا کیا بات ہے ساکی دی، کیا بات ہے رند دی، کیا بات ہے جام دی؟ دیکھو نا کتنا سونا جام ہے۔ شکریہ جی، توجہ ہے۔ ایک کوئی جملہ آنا جیڑی زبان وچوں نبی دا کلمہ نکلے، او زبان وچ شراب آوے، ڈب کے مردہ نہیں۔ نبی آندا 40 دن ایمان نہیں رہندا، ایک قطرہ پی لویں تے جڑا پوری بوتل پی کے مر جائے، ماں دی ساڈا بشتی ہوندا سی، تیرے بشتی نو اگے کن پھڑے ہوئے نا بےبے، او بشتی بشتی کوئی نہیں۔ جڑے بندے نہیں بولتے مینوں شک پیندی ہے پیندے نے، بولو سارے جے بولتے ہو تے توبہ کرو، قیامت تک بوا رحمت دا کھلا ہے، پچھلے اللہ معاف کر دے گا انشاءاللہ۔ یاد رکھ لے شراب جنت وچ بھی لبنی ہے، شرط بھی انہوں لبے گی جیڑا دنیا وچ نہیں پیوے گا۔ ڈاکٹر دے کہن تے حلال چیزاں چھڈنے تے نبی دے کہن تے زنا۔ عاشق رسول ہے تو بوتھی ویکھ عاشق رسول دی، عاشق رسول سال تو بعد ایک دیگ پکان نال بندہ عاشق رسول ہو جاندا ہے۔ جیڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ قیامت والے دن پوچھے گا، روزہ نہیں رکھدا قیامت والے دن پوچھے گا، میں ممبر رسول تے کھلوتا غلط بیانی کرا قیامت والے دن نبی اپنے متھے نہ لاوے، اس تو ود کے قسم کوئی نہیں۔ جیڑا بندہ کسی دی عزت نو تکدا ہے ادو تک وہ کتا مرے گا نہیں جب تک اپنی اکھاں نال اپنی عزت نو برباد ہوندا ویکھے گا نہیں۔ اے ڈوگر دا فیصلہ نہیں، مدینے والے مصطفیٰ دا فیصلہ ہے۔ ایک باری تے کہہ دو نبی جو آکھیا حق ہے، بولو نبی جو آکھیا ہے، نبی جو آکھیا ہے، نبی دی گل غلط ہو سکتی نہیں۔ حضور دے دروازے تے آتم تائی دی بیٹی قیدی ہو کے آ گئی،
کی بیٹی قیدی دا دوپٹا جو کھسکیا تے اقوال ہو گیا ننگا تے میرے آقا دی دریائے رحمت جوش وچ آ گئی. فرمایا عمر جی آقا بیٹی کے سر پہ دوپٹا دو. حضرت عمر جڑا جواب دیتا بڑا وزنی دیتا. اند کر دین مولا جنگ وچ کافر مسلماناں دیاں کڑیاں بھی قیدی کر لیندے نے تے جے ایسا کافر دی کڑی قیدی کیتی ہے جرم نہیں کیتا. پوری کائنات دے مولویاں دیاں تقریراں ایک پلے وچ تے میرے آقا دا ایک جملہ ایک پلڑے وچ. میرے آقا رو کے فرماندے نے عمر تھی ہوندی ہے پویں کافر دی ہوے پویں مسلمان دی. تیرا اسلام تے کافر دی تھی نو عزت دیندا ہے تو پنڈ دی تھی دی عزت نہیں کر سکدا. تو کیسا عاشق رسول ہے یار. میلاد مصطفیٰ وچ آن والے ہو میلاد والے مصطفیٰ دا پیغام سنو. سرکار اپنی جگہ تو کھڑے ہوئے مزمل دی چادر سر اتے رکھی. میں عقیدے تے جان بوجھ کے بولدا عقیدے تے بولن والے مولوی گھٹ نے. مینوں روان والیاں تقریراں ساریاں یاد نے. میں کوئی بھلیا شلیا نہیں. مینوں پتہ ہے روان والیاں تقریراں تے فائدے بہت ٹکے بھی ود مل جاندے ہیں لیکن عقیدہ سنان والے بندے گھٹ نے. بندیاں دا عقیدہ غلط ہو رہا ہے. میں اس واسطے بہت ہی کوشش عقیدے تے کردا. روان والے کوئی مسئلہ نہیں. ایک منٹ تو پہلے بندے آندے نے بندیاں نوں رواؤ. بندے اگے ہی روندے پھردے کی روائیے. کیڑا بندہ جڑا نہیں رو رہا بولو. ہر بندہ رو رہا ہے. کوئی بندہ نہیں جڑا مسکرا رہا ہوئے. ہر بندہ روندا ہے. اس دور وچ روانا کمال نہیں. محمد دے عاشق دے چہرے تے مسکراہٹ سجا دینا کمال ہے. سنو بھائی میرے آقا دا مقام. تیرے تے میرے آقا علیہ السلام کھڑے ہوئے مزمل دی چادر بچی دے سر دے اتے پائی. سر تے رکھ کے فرمایا بیٹا میرے نوکر تینوں قیدی کر کے لے آئے. میرے کول رہنا چاہویں تے میں تیرا باپ ہاں. حضرت عائشہ تیری ماں ہے. فاطمہ تو زہرا تیری بہن ہے. میرے کول رہ. واپس جانا چاہویں چھوڑن واسطے تیار ہاں. بیٹا جنگ وچ مسلماناں دیاں تیاں بھی تے کافر قیدی کر دین. وہ بچی آندی آقا میں واپس جانا چاہنی ہاں. نبی نے 10 صحابہ دی ڈیوٹی لائی. بہن نو چھوڑ کے آؤ. 3 دن تے 3 راتاں دا صبر کر کے جدوں نبی دے صحابہ دے دروازے تے پہنچے کنڈی کھڑکائی. عدی بن حاتم دا بیٹا اس بچی دا سکا بھرا انہیں دروازہ کھولیا. 10 صحابہ دی موجودگی وچ اپنی بہن نو ویکھیا. پورے جسم دا خون اکھاں چ آ گیا غیرت دی وجہ نال. پہلا سوال کر مسلماناں دے نبی نو کیسا پایا. دوڑ کے اگے ودی ہاتھ چک کے منہ تے رکھ کے آندی ہے ویرا خبردار کوئی لفظ غلط منہ چوں نہ آکھی. میرا سکا پیو بھی میری عزت دی اتنی حفاظت نہیں کر سکدا جنی فاطمہ دے بابے نے میری عزت دی حفاظت کر کے وکھائی. آندا ہے نا صحابہ دا کردار کیسا پایا. آندی ہے جدو نماز دا ٹائم ہوندا سی نماز پڑھدے سی میں انہاں دا چہرہ نہیں ویکھیا انہاں میرا چہرہ نہیں ویکھیا. جوان دا غصہ ٹھنڈا ہو گیا. آندا جدو نبی ایڈا چنگا سی اودے صحابہ ایڈے چنگے سی تے کلمہ پڑھ کے مسلمان کیوں نہیں ہوئی. آندی ہے دل بڑا چاہندا سی مسلمان ہو جاں. پھر خیال آندا سی کتے بھرا جنمی ہو کے نہ مر جائے. تینوں لین آئیاں آ دوویں بہن بھرا نبی دے قدماں نوں چم کے جنت دیاں بہاراں نہ لٹ لئیے. عاشق ہے تے نبی دی سیرت تے عمل کر کے وکھا. ڈاکٹر دے کہن اتے مٹھیاں چیزاں اسی چھڑ دے ہیں